میری اک ویڈیو بنا۔ ہاں جی امی جی۔ حکومت نوں پہنچا۔ جی امی جی۔ دیکھ، میرا 232 وچ حقیق سنگھ والی وچ میرا جوان بھرا، چھت ڈگی، بارشاں پیندیاں سی، غریباں نے ماڑا موٹا پٹارا جیہا بنایا سی، برانڈا بنایا سیگا، پشوآں نوں لے کے بیٹھے سی، پشو پئی، بارش جو پئی آ، اتے آ کے دوناں پے پت دے اتے چھت ڈگ پئی۔ رات دا موقع، اودھروں بارش وی اینی جیہدی حد نہیں کوئی وی۔ تاں میرا جیہڑا بھتیجا سیگا، اوہدے کتے موبائل جیبی وچ سیگا، اوہدی لو ہوئی، چھت تھلے آئے آئے نوں میرے بھتیجے نے اوہ موبائل چک کے تاں پنڈ دیاں نوں فون کیتا۔ پنڈ دے 232 والے نٹھے آ گئے۔ میں ایہناں دا احسان نہیں بھلا سکدی۔ نٹھے آ گئے سارے جنے فوراً میرے بھرا دے اپروں آ کے چھت چک کے، میرے بھتیجے کولوں چک کے، میرا بھرا دیکھن لگے تاں اللہ نوں پیارا ہو گیا۔ میرے بھتیجے دے ٹانکے لگے، اوہناں نے چک کے ہسپتال لے کے گئے۔ وی پت، حکومت دا حق ہوئے دا وے غریباں دے اتے رحم کرنے دا، آ کے پچھنے دا، حال چال پچھنے دا وی کہ حکومت ماں ہوندی آ، ایہہ دکھ دی سانجھن ہوندی آ۔ ایہہ حکومت ایسی ہونی چاہیدی، غریباں پر رحم کرنا۔ اوہ کی رہ گیا بچہ وچارا، اوہدا پے چلا گیا محنت کردا۔ پت، برائے مہربانی کر کے میری ایہہ ویڈیو جیہڑی ہے، ایہہ حکومت نوں پہنچا دیو۔ میں ہتھ بنھ کے کہندی آں، اللہ تعالیٰ اگے دعا منگو کہ میرے بھرا نوں اللہ تعالیٰ جنت الفردوس عطا فرماوے۔